اللہ تعالیٰ دی رضا بہت ضروری ہے نمازاں دی قبولیت واسطے، روزے دی قبولیت واسطے، صدقات و خیرات دی قبولیت واسطے، جہاد دی قبولیت واسطے، دعاواں دی قبولیت واسطے۔ جڑے مالک کولوں اسا منگنا ہے، جڑے مالک دی عبادت کرنی ہے، وہ مالک جدوں ناراض ہے تے ساڈیاں عبادتاں کیویں قبول ہون گیاں، ساڈیاں دعاواں کیویں قبول ہون گیاں، ساڈیاں مشکلات کیویں آسان ہون گیاں؟ جنہیں آسان کرنیاں نے وہ خود ناراض ہو گیا۔ حقیقی مومن بننے واسطے اللہ تعالیٰ دی رضا بہت ضروری ہے، اور اللہ تعالیٰ دی رضا دے بغیر، اللہ دی خوشنودی دے بغیر نہ ساڈیاں مشکلات ختم ہو سکدیاں نے، نہ ساڈی زندگی اندر راحت اور چین آ سکدا، نہ ساڈیاں دعاواں قبول ہو سکدیاں نے۔ اللہ دے پیارے حبیب علیہ السلام دے اصحاب خیر القرون دے بہترین لوگ، اللہ تعالیٰ نے انہاں دے اوصاف دا ذکر کیتا ہے۔ اللہ سبحانہ و تعالیٰ ارشاد فرماندے نے سورہ الفتح 26واں پارہ، فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ فرماندے نے حضور نبی اکرم علیہ السلام اور آپ دے اصحاب، آپ دے یمین و یسار، آپ دے اہل بیت، آپ دی آل تے آپ دی اولاد، انہاں دی کیفیت کی ہے اپنے آتے بڑے نرم نے تے کافراں تے بڑے گرم نے۔ انہاں دی کیفیت کی ہے تسی ویکھو گے کدے رکوع کر رہے نے، کدے سجدے کر رہے نے، کدے قیام کر رہے نے، کدے عبادت کر رہے نے، کدے سخاوت کر رہے نے، کدے جہاد کر رہے نے۔ تسی پوچھو گے اے اعمال کیوں کر دے ہو، اینی جد و جہد کیوں کر دے ہو، اینی مسائی جمیلہ کیوں کر دے ہو، اپنی جاناں نو اینی مشقت اندر کیوں پاندے ہو، تے توانو جواب آئے گا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ کہنے گے اسی فضل تلاش کر رہے ہیں، اللہ دی رضا مندی تلاش کر رہے ہیں، رب نال صلح کرنی چاہنے ہیں، رب نال اپنی نسبت تے ناتا جوڑنا چاہنے ہیں، اپنے رب دی خوشنودی واسطے اسی ہجرت کرنے ہیں، جہاد کرنے ہیں، عبادت کرنے ہیں، سخاوت کرنے ہیں، رب دی رضا تے خوشنودی واسطے اساں دن رات ایک کر دیتا ہے۔ تے اللہ سبحانہ و تعالیٰ نے پھر انہاں نو اپنی خوشنودی دا سرٹیفکیٹ عطا کیتا ہے۔ اللہ رب العزت فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عن ذالک لمن خشی ربا۔ اللہ فرماندے نے میرے پیغمبر دے اصحاب، میرے نبی دے یار، میرے نبی دے یمین و یسار، میرے پیغمبر دے اہل بیت آل تے اولاد، انہاں دی کیفیت وے اللہ دی رضا واسطے عبادت کر دینے، ریاضت کر دینے، سخاوت کر دینے، جہاد کر دینے، رکوع کر دینے، سجدے کر دینے، قیام کر دینے۔ تے میں رب اعلان کرنا کائنات دے لوگوں اجے او مدینہ منورہ اندر اور رب دی دھرتی تے زندگی گزار رہے نے، میں رب انہاں تے راضی ہو چکیا، میرے نبی دے ایماندار صحابہ میرے تے راضی ہو چکے نے۔ سارا کام رب نال صلح کرن نال بننا ہے، اللہ دی رضامندی نال بننا ہے۔
اور اللہ دی رضامندی سب تو بڑی نعمت ہے، اور اللہ دی رضامندی رب دی جنت تو بھی بڑی نعمت ہے۔ کتاب خدا قرآن مجید اللہ سبحانہ و تعالی ارشاد فرماندے نے وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ اکبر، لوگوں رب دی رضامندی، رب دی صلح، اللہ رب العزت دی خوشنودی کائنات اندر سب تو بڑی چیز ہے۔ اللہ دے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی حدیث مبارکہ حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ حدیث بیان کر دینے، حدیث مبارکہ صحیح مسلم دی، فرمایا اللہ سبحانہ و تعالی قیامت دے دن اہل جنت نو جنت عطا کر دیں گے، اپنی نعمت عطا فرمائے گا۔ اللہ تعالی قسمہ قسم دیا بہاراں عطا فرمان گے۔ جدوں اہل جنت رب دی جنت اندر چلے جان گے تے اللہ سبحانہ و تعالی اہل جنت نو مخاطب کرن گے، اللہ سبحانہ و تعالی ارشاد فرمان گے یا اہل الجنہ، اے میری جنت دے مہمانو، اے میری جنت دے نوابو، کائنات دے اندر پرہیزگار نیکوکار رہ کے اپنی حیات مستعار دے ایام گزارنے والو، لیلو نہار میری خوشنودی واسطے صرف کر دینے والو، یا اہل الجنہ، اے میرے جنتی نوابو، میرے جنتی مہمانو، فَيَقُولُونَ لَبَّيْكَ رَبَّنَا وَسَعْدَيْكَ والخیر فی یدیکا، ہاں اسی حاضر اے پروردگار، اسی حاضر، اللہ ساڈی خوش نصیبی ہے، اسی تیرے نال ہم کلام، اللہ ساری خیر تے برکت تیرے ہتھاں اندر ہے، پروردگار تیری تصرف اندر ہر قسم دی خیر تے برکت ہے۔ تے اللہ فرمان گے حل رضیتم، اے میرے جنتی مہمانو مینوں ایک گل تے دسو، میں تانوں جنت عطا کر دیتی ہے، اپنی نعمت عطا کر دیتیاں نے، حور و غلمان عطا کر دیتے نے، قسمہ قسم دے پھل عطا کر دیتے نے، ماکولات و مشروبات عطا کر دیتے نے، اور کیفیت ہوئے گی رب دی جنت دے اندر جنتی مہمان بیٹھا ہے تے او دے دل دے اندر خواہش پیدا ہوئے گی، دل دے اندر خیال آئے گا انگور ہون تے میں انگور کھا لواں۔ سرور کائنات فرماندے نے انگوراں دی ول چک کے او دے سامنے آ جائے گی، قسمہ قسم دے رنگ پرنگے مختلف ذائقیاں والے انگور لگے ہون گے تے او دے چہرے دے بالکل سامنے انگوراں دی ول ہوئے گی۔ اللہ دے فرشتے کہن گے اے رب دی جنت دے مہمان، اے تیرے سامنے انگور آ گئے نے، جیڑا دل کردہ توڑ کے کھا لے، تے اگر توڑن دی زحمت بھی تو گوارا نہیں کر سکدا، رب نے مینوں تیرا غلام تے خادم بنا دیتا ہے، جیڑا انگور کہنا میں توڑ کے تیرے منہ دے اندر آپ ہی داخل کر دینا۔ اے کیفیت ہوئے گی رب دی جنت دی، دل کیتا ہے میں پرندیاں دا گوشت کھانا ہے، اڑدا پرندہ روسٹ ہو کے سامنے آ گیا ہے، مینوں اپنا لقمہ بنا لے۔ حضرات ایسی جنت اللہ نے قرآن مجید اندر ارشاد فرمایا ہے، فرمایا دنیا دے لوگوں رب دی جنت ایسی ہے، رب دی جنت دے بارے تواڈی اکھ نے ایسیاں نعمتاں کدے ویکھیاں کوئی نہیں، تواڈے کان نے ایسیاں نعمتاں دے بارے کدے سنیا کوئی نہیں، وما لا عین رات ولا اذن سمعت ولا خطر علی قلب بشر، فرمایا سننا تے دور دی گل ہے، انہاں نعمتاں نوں ویکھنا تے دور دی گل ہے، رب دی جنت دیاں ایسیاں نعمتاں نے انسان تیری عقل تے تیرا خیال بھی انہاں تک پہنچ نہیں سکدا۔ ایسیاں نعمتاں، ایسیاں سہولیات، ایسیاں آسائشاں، ایسیاں اللہ رب العزت دیا کرم نوازیاں کہ انسان دا وہم و گمان اتھے نہیں جا سکدا، انسان دے خیالات اندر وہ نعمتاں نہیں جے سما سکدیاں۔ رب نے جنت دے اندر انہیاں نعمتاں رکھیاں نے کہ اللہ فرمان گے حل رضیتم یا اہل الجنہ، اے میری جنت دے مہمانوں کیا میرے نال راضی ہو یا میرے تے ناراض ہو؟
سرور کائنات فرماندے نے حدیث قدسی فَيَقُولُونَ وَمَا لَنَا لَا نَرْضَى يَا رَبَّنَا وَقَدْ آتَيْتَنَا مَا لَمْ تُؤْتِ أَحَدًا مِّنْ خَلْقِكَ فَيَقُولُ أَلَا أُوتِيكُمْ أَفْضَلَ مِنْ ذَلِكَ فَيَقُولُونَ يَا رَبِّ وَأَيُّ شَيْءٍ أَفْضَلُ مِنْ ذَلِكَ۔ اللہ رب العزت دے سامنے جنتی کہن گے اللہ سی کیوں نہیں راضی ہوواں گے، سانو تو اینیاں نعمتاں دے دتیاں نے، اینیاں سانو سہولتاں دے دتیاں نے، تیرا ایسا کرم ہو گیا ہے ساڈے تے، ایسا تیرا فضل ہو گیا ہے کہ ایسا کرم و فضل اللہ تو ساری مخلوقات وچ کدے کسے تے کیتا ہی نہیں۔ اللہ جو تو سانو دے دیتا ہے ساڈے تو پہلا کسے نو نہیں ملیا، اسی تیرے نال راضی کیوں نہ ہوواں گے۔ وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ اے دنیا کے حکمرانوں سنو، اے زمین کے اطراف کے حاکموں دیکھو، تم جو بہتوں پر حکمرانی کرتے اور رعایا کی کثرت پر فخر کرتے ہو، کان دھرو۔ حکمت، فہم و فراست اور کمال قدرت سب اسی کی ہے۔ یہ چاند، ستارے، سورج، کرنیں، دن رات سب اپنی کمالیت کے جوہر جو دکھاتے ہیں، یہ سب میرے رب کی مہربانیاں ہیں۔ رب ذوالجلال کی قدرت کے جب چشمے پھوٹتے ہیں تو پھول، کلیاں، باغیچے، گلشن، ہریالی، پودے، یہ دھرتی کے سب نظارے، یہ دریا و سمندر، یہ ندیاں اور نیلے پانی کی آب اشارے، یہ نظام ہستی کو چلانے والے، میری سب دعائیں، التجائیں، مسکراہٹیں، محبتیں سب رنگ لائیں، اور پھر چہروں پر خوشیوں کے گیتوں کی ہو مہکار، تو ہر دل سے نکلے میرے رب کی ہیں مہربانیاں۔ ہم نے کی دعا، اسی نے سنی التجا، یہ سب اسی کی حشمت کا کمال ہے، جو پتھر میں بسنے والے کیڑے کو کرتا ہے روزی عطا۔ ہم سبوں کا پالن ہار، جس نے پرندوں کو گنگنانے کی قوت بخشی اور لبوں پر آنے والی صدائیں، یہ سب ہیں میرے رب کی مہربانیاں۔